الحمد لله رب العالمين والعاقبة للمتقين. الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن أن اشكر لي ولوالديك إلي المصير. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. بلند آواز نال سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد انتہائی واجب الاحترام معزز و محترم علماء کرام نعتخانہ شیری لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین و سامعات اجداء پاکیزہ اجتماع بسلسلہ تیسری سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم مین سراج پارک چوک امرودہ والا باغ شاہد رٹاؤن لاہور کے اندر انعقاد پذیر ہے. میں انتہائی شکر گزارا اجدی اس محفل مبارکہ دبانی محترم المقام جناب علی اصغر چراہی صاحب عزیزم جناب جنید اصغر چراہی صاحب جناب محمد شفیق حسنین اصغر چراہی جنہاں نے اس محفل پاک دا بڑا خوبصورت اہتمام ایک مرتبہ پھر فرما کہ منو اور آپ احباب نبی کریم علیہ السلام دے ذکر دا موقع نصیب فرمایا. دعا ہے کہ رب تعالیٰ انہاں راتاں دا صدقہ جڑیاں حضور نگارے سورے چ گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے سارے سارے واسطے ذریعہ نجات بنائے. نبی پاک دی امی جان دا صدقہ بھائی جنید اصغر صاحب دی دادی مرحومہ مغفورہ اللہ انہاں دے درجات دی بلندی فرمائے. حضرین محتشم قرب جوار تو آپ احباب تشریف لکے آئے ہو. میرے انتہائی معزز و محترم جناب محترم المقام عزیزم میاں صاحب شاہدرہ تو تشریف امامیہ کلونی تو تشریف لکے آئے نے میاں محمود احمد صاحب اور انہ دے رفقا بھی تشریف لکے آئے نے کر تو شریف تو ماشاءاللہ احباب تشریف لکے آئے محمد فیاض صاحب بیگم کوٹ تو
میرے پیر بھائی محمد آصف چراہی صاحب لاہور تو اور کافی دور دراز تو سفر کر کے آپ اباب جوک در جوک تشریف لے کے آئے. نبی پاک دے جوڑے پاکاں دی خیرات رب تعالیٰ سارے نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے نصیب فرمائے. 2-4 روز تو میں موسمی بخار اور فلو زکام کھانسی دا کافی پرابلم، مگر میں روزانہ اپنی کمٹمنٹ تے اپنے پروگرامات تے پہنچ رہا. ہن بھی میں ایک تقریر کر کے تھوڑی خدمت چ حاضر ہو رہا. مغرب تک تے طبیعت کافی ناساز سی کہ لگ نہیں سی رہا کہ میں تقریر واسطے جا سکاں گا، مگر الحمدللہ بہتر ہے طبیعت پہلے نالوں. تو میں آپ احباب دی خدمت اپنی وہ نوکری جڑی رسول کریم علیہ السلام نے سائیاں دے صدقے میری لگائی ہے، اس نوکری اور حاضری واسطے میں حاضر ہاں. میرے دائیں بائیں تمام علماء کرام، حضرت علامہ مولانا محمد عمر آسی، محمد سفیان آسی، محمد ماشاءاللہ زہیب آسی تشریف فرمانے بچے، اللہ تبارک و تعالیٰ سارے داؤنا جانا قبول فرمائے. آج عنوان ماں دی شان. محمد جنید اصغر صاحب کہہ رہے سن کہ سانو انج دی ماں دی شان سناؤ کہ زمانہ یاد کرے. ماں دی میں کی شان سناواں کہ زمانہ یاد کرے؟ ماں ہے ہی اتنی عظمت والی شخصیت، کوئی یاد نہ بھی کرنا چاہے تو ماں یاد آ جاندی ہے. چند دن قبل میرے کل بزرگ بندے تشریف فرما سن بابا جی. میں پوچھا بابا جی زندگی کیویں گزری؟ کہہ لگے ایسی صاحب بڑی خوبصورت گزر گئی. اللہ کریم نے بڑا کرم فرمایا، بچے انگلینڈ چلے گئے، یورپ چلے گئے، اور اللہ کریم نے دنیا دی ہر نعمت عطا کی تھی. میں پوچھا بابا جی کو دنیا دی حسرت، کوئی تمنا؟ کہہ لگے ایسی صاحب اللہ نے ساری تمنا تے آرزوਆਂ پوریاں کر دیتی، کوئی حسرت نہیں، پر ایک حسرت کدے کدے ہوندی ہے. میں پوچھا کی؟ کہہ لگے کدے زندگی کو غم تھوڑا جا جاوے نا تے دل کردا کدے ماں ہوئے نا، کدے ماں ہوئے تے ماں نو سناواں. ماں دا تذکرہ میں جدوں بھی چھیڑیا، میں 6 سال دے بچیاں نو بلک کے روندا ویکھیا تے میں 90 سال دے بابیاں نو بھی روندا ہی ویکھیا. ماں دی ضرورت جی میں 6 سال دے یا 6 مہینے دے بچے نو ہوندی ہے، پہچان ہوندی ہے. 90 سال دے بابے نو بھی ماں دیاں لوریاں اوویں یاد آندیاں نے. ماں کائنات دی ایک عظیم ہستی، اور ایسی ہستی ماشاءاللہ میرے انتہائی معزز اور محترم جناب حضرت علامہ مولانا قاری غلام مصطفیٰ نقشبندی مجدی صاحب خطیب اعظم ملک پور لاہور آپ تشریف لے کے آئے. میں خوش آمدید کہنا. ماں ایسی ہستی ہے کہ جنہوں نہ بھی انسان یاد کرنا چاہے، یہ فطری محبت ہے، ماں یاد آ جاتی ہے. قرآن مجید فرقان حمید میں جڑی آیت مبارکہ پڑھی وہ بھی اسے ہی ذمہ دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا. اللہ کریم نے ارشاد فرمایا انشکر لی ولی والدیک، فرمایا میرا بھی شکر ادا کرتے، ماں باپ دا بھی شکر ادا کر. علماء نے فرمایا کہ قرآن مجید اندر 3 آیات ایسی آنے کہ ان آیات ایک حصے تے عمل کیتا جاوے، دوسرے حصے تے عمل نہ کیتا جاوے. تو اللہ فرماتا کہ جڑے حصے تے عمل کیتا ہے میں وہ بھی قبول نہیں کردا. انہاں وچ ایک آیت مبارکہ رب تعالیٰ نے ارشاد فرمایا اقیموا الصلاۃ وآتوا الزکاۃ. اللہ فرمایا نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو. اگر کوئی نماز پڑھے زکوٰۃ نہ دے تو رب فرماتا مینوں تیرے سجدیاں دی لوڑ ہی نہیں. اقیموا الصلاۃ بھی عمل کر وآتوا الزکاۃ بھی عمل کر. دوسری آیت پاک فرمایا اطیعوا اللہ واطیعوا الرسول لعلکم ترحمون. اللہ دی بھی اطاعت کرو تو رسول دی بھی اطاعت کرو. اگر کوئی اللہ دی اطاعت کردا، نماز روزہ حج زکوٰۃ اور دیگر اعمال صالحہ کردا، مگر رسول کریم دا گستاخ تے معاذ اللہ منکر ہو جائے، اللہ فرماتا مینوں تیری اطاعت دی لوڑ ہی نہیں. تیسری آیت پاک اللہ نے فرمایا انشکر لی ولی والدیک، میرا بھی شکر ادا کر تے ماں باپ دا بھی شکر ادا کر. عرض کی تھی یا اللہ تیرا شکر ادا کریے تو جے معاذ اللہ ماں باپ دا نہ کریے، اللہ فرماتا میں اپنا کیتا ہی قبول نہیں کردا. نوجوانوں ماں کائنات دی ایسی عظیم ہستی ہے. اجڑا اللہ کریم قرآن مجید بار بار فرما رہے ہیں وبالوالدین احسانا، اپنے ماں باپ تے احسان کرو، احسان کرو، احسان کرو.
ਇਹਦਾ ਇਹ ਮਤਲਬ ਨਹੀਂ ਕਿ ਇਨਸਾਨ ਕੋਈ ਨੌਜਵਾਨ ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਦਵਾਈ ਲਿਆ ਕੇ ਦੇਵੇ, ਆਪਣੀ ਮਾਂ ਨੂੰ ਕੱਪੜੇ ਲਿਆ ਕੇ ਦੇਵੇ, ਆਪਣੀ ਮਾਂ ਦੇ ਕਦਮ ਦਬਾਵੇ, ਆਪਣੇ ਬਾਪ ਦੀਆਂ ਖਿਦਮਤਾਂ ਕਰੇ ਤੇ ਉਹ ਆਪਣੇ ਮਾਂ ਬਾਪ ਤੇ ਇਹਸਾਨ ਕਰ ਰਿਹਾ। ਇਹਸਾਨ ਨਹੀਂ, بلکہ اسلام دا کلیہ تے قاعدہ تے قانون ہے کہ حل جزاء الاحسان الا الاحسان۔ اللہ نے فرمایا کہ کیا احسان دا بدلہ احسان دے علاوہ بھی کوئی ہے؟ ہرگز نہیں۔ اللہ فرمانا چاہتا ہے کہ اے میرے محبوب دے غلام، وہ جڑے ماں نے شکم تو لے کے تیری جوانی تک تیرے تے احسان کی نا، انہوں احسانہ دے بدلے جو ماں پہ تے احسان کر، تو ماں باپ تے احسان کرے، تیرا پھر بھی کوئی احسان نہیں آ جاتے تو ماں پہ دے احسانات دے بدلے پہ ادا کر رہے۔ تائیوں تے ایک پینڈو طواف کعبہ کر رہا تو انہیں ماں نو اپنے کندھے تے اٹھایا تے حضرت ابن عباس رضی اللہ تعالی عنہما قرآن مجید دے پہلے مفسر، اس امت دے سب تو بڑے عالم، حبر الامہ، میرے نبی دے چاچا دے بیٹے، وہ ابن عباس جڑا عمر تے چھوٹا ہے مگر حضرت عمر فاروق بھی وہ کلو مسئلہ پوچھنا دے۔ وہ ابن عباس رضی اللہ تعالی عنہما بھی طواف کعبہ کر رہے، تے نوجوان اپنی ماں نو کندھے تے اٹھا کے طواف کعبہ کرا رہا تے کہنے لگا کہ اے نبی کریم دے چاچا دے بیٹے، نبی کریم دے دور دے مفتی اعظم، حضور میں اپنی ماں نو کندھے تے اٹھا کے سارا حج کرایا ہے، تے کیا میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا؟ کعبے دے بیڑے چ کھلو کے اس ویلے حضرت ابن عباس نے فرمایا تو ماں دے سارے حقوق دی گل کرنا ہے؟ فرمایا ماں نے جڑا تینوں بچپن جو دودھ پلایا نا، اجے ایک بار دودھ پلان دا حق بھی ادا نہیں ہو رہا۔ ایک نوجوان نے عرض کی تھی یا رسول اللہ میں 6 میل انہاں پتھراں تے ماں نو اٹھا کے لے کے آیا جڑے اتنے گرم پتھر سن کہ انہاں پتھراں تے اگر گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے او بھی کباب بن جاوے، اتنے گرم پتھر۔ تے میں اپنی ماں دا حق نہیں ادا کر دیتا، میں 6 میل اپنی ماں نو کندھے تے چک کے طواف کعبہ لے کے کرنا آیا۔ میرے نبی نے فرمایا تو ساری زندگی دے حقوق دی گل کرنا ہے۔ فرمایا تینوں جنم دین لگے جڑی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سانو نہ چھٹکیاں چونکہ چھٹکے دا بھی بدلہ ادا نہیں ہویا۔ او شخصیات نے جنہاں دے حق کدے انسان ادا نہیں کر سکتا۔ بڑا قرآن میں انہاں دی شان وچ، میری طبیعت ناساز ہے مگر ماشاءاللہ تواڈی ٹھیک ہے، میں عرض کر چکا تانوں۔ نوجوان میرے کان چ کہہ رہے سن کہ سانو پتہ لگیا سی صاحب نو بخار ہے، طبیعت خراب ہے تے کدھر وہ نہ ہوئے کہ واپس چلے جان۔ اس طرح نہیں ہوندا الحمدللہ، جڑے دوست جاندے نے انہوں نے میرا پتہ ہے کہ میں کمنٹمنٹ دا بڑا پکا ہوں الحمدللہ، تے الحمدللہ علی ذالک۔ بسم اللہ بیٹا ہن قرآن سنو ماں باپ دی عظمت وچ، پھر میں تانوں ماں دی عظمت دے حوالے نال چند احادیث اور چند اقوال عرض کراں، پھر بزرگاں نے دین دی زندگیاں چ سناواں کہ ماں کیسی ہستی ہے۔ اللہ کریم نے ارشاد فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ دوسری آیت پاک اللہ نے فرمایا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ تیسری آیت پاک اللہ نے فرمایا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ احسانا۔ چوتھی آیت پاک اللہ نے فرمایا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حُسْنًا۔ پنجویں آیت پاک اللہ نے ارشاد فرمایا اَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ۔ جب میں اپنی امی نال پیارے ہو بولے سبحان اللہ۔ اج میں دو طبقے نال گل کرن لگا، میں انہاں دی فضیلت سنانی ہے جڑے ماما دادا کر دے نے، تے میں انہاں نو دل دے دروازے تے دستک دے کے جانا جڑے ماما دادا نہیں کرتے۔ انداز بیان گرچہ بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔
اللہ نے فرمایا سی بنی اسرائیل کو پکا تے پیڑا وعدہ لیا کہ اپنی ماں باپ نہ احسان کرے آجے تے عبادت اللہ دی کرے آجے. نوجوانوں لاہور داتا دی نگری دے رہن والے ایک دن حضرت موسیٰ کریم علیہ السلام پہاڑا جو سفر فرما رہے پیدل ملک انطاکیہ تو ملک شام مل پیدل جا رہے. اچانک علیم ربانی نو پہاڑا میں جو تھکاوٹ ہوگی تے عرض کی تھی اللہ میں تیرا نبیاں تھک گیا میں نو سواری عطا فرما. اللہ کریم نے فرمایا کہ پہاڑ دی اوٹ اچھ چلے جاؤ اتھے کہ میرا ولی بیٹھا ہے اندھ کلو جا کے سواری لے لو. یاد رکھے نبی نو ولی دبوے جان دی لوڑ نہیں پر قرآن گوائے اللہ نے حضرت موسیٰ نو حضرت خضر کل بھیجیا. اللہ نے حضرت موسیٰ نو اس ولی کل بھیجیا کیونکہ اللہ دسنا چاہتا ہے کہ نبی نو ولی دبوے جان دی لوڑ نہیں پر نبی دا عمل چونکہ امتاں واسطے راہ عمل ہوتا ہے. اللہ دسنا چاہتا ہے کہ تہانوں بھی کدے زندگی چا اوکھا بھارا ویلا بن جائے پھر انہاں دے بوے تے آیا کرو جڑے ویرانے چ بیٹھ کے میرے نال یاری لائی بیٹھے نے. اللہ دے نبی کریم ربانی فرماندے نے جدوں میں پہاڑی دی اوٹ چ گیا تے بابا بیٹھا ہے اکھیاں بند یاد الہی پیا کرے تسبیح پہ ہاتھ پیا پڑے الٹی ہی چال چلتے ہیں دیوانگان عشق آنکھوں کو بند کرتے ہیں دیدار کے لیے. اللہ دے نبی موسیٰ فرمان لگے بابا السلام علیکم. بابے نے اکھ کھول کے آکھیا وعلیکم السلام. حضور بیٹھ جاؤ. آپ بیٹھ گئے. بابا پھر اکھیاں بند کر کے تسبیح پہ پڑھ دے. حضرت موسیٰ فرمان دے نے میں دیکھیا کہ بابا یاد الہی کر دے تے اینو میرا نام کنے دسیا میں تینوں ملے پہلی بار تے بابا اکھ کھول کے کہنے لگا حضور جیڑا رب تہانوں میرے کول بھیج سکدا مینوں بھی تہاڈا نام دس سکدا. انہاں کہہ کے بابا کھیا بنتے پھر تسبیح پیا پڑھدا تے موسیٰ فرماندے نے میں دائیں بائیں لیندا چڑھدا دکھن پہاڑ ویکھیا ایتھے پنڈ کوئی نہیں گرائیں کوئی نہیں چک کوئی نہیں آبادی کوئی نہیں بستی کوئی نہیں شہر کوئی نہیں علاقہ کوئی نہیں کہ بابا سواری کتھوں لے آ کے دے گا. تے بابا اکھ کھول کے کہنے لگا حضور تھانوں تے سواری چاہیے نا. اچھا جدا نہیں نہ دل کردا او تے نہ بولے پر جدا دل اندروں کردا بولن او تے بولے سبحان اللہ. اسٹیج والے ہو روند نہ مارو بھائی سبحان اللہ بولو. میں نے پتا تسی ساری رات نہیں بولے ہو گے بولو بلا سبحان اللہ. ہاتھ نال دے دا بھی تے اپنا بھی چوک کے بولو سبحان اللہ. تسی بھی سارے کھڑے ہو نا جڑے بھائی حق تہاڈا بھی بن دے ہاتھ چاہ کے بولو. میں نے پتہ لگے میں سرکار دے جودے جاگ دے دیوانے چ بیٹھا جدی امی نے دسیا نا کہ پترا میں تینوں ساری زندگی مصطفیٰ دے لنگر تے پالیا او سنی ماں دا پتر بولے سبحان اللہ. کیونکہ جدا کھائیے او دا گائیے جڑا حضور دی تقسیم چو کھاندا بولی جاوے سبحان اللہ. بابا جدی یاد الہی تو فارغ ہویا تے نبی موسیٰ کلیم علیہ السلام نو عرض کردا حضور سواری آ جائے. فرمایا آ جائے. اللہ دے نبی موسیٰ فرماندے نے میں ویکھیا کہ بابے نے آسمان وال ویکھیا تے کہ بدل دا ٹکڑا ہوا چڑدا جا رہا. بابا انگلی دا اشارہ کر کے کہنے لگا زمین پہ آ جا. بابے دی انگلی دا اشارہ ہویا بدل دا ٹکڑا زمین پہ آ کے گھوڑا بن گیا. عرض کرتا نبی اللہ پہ جو سواری آ گئی ہے. حضرت موسیٰ فرمان لگے میں بہنا تے بھول گیا. فرمان لگے بابا میں نبی ہاں تو ولی ہے. اللہ نے نبی نو تیری بارگاہ تے بھیجیا انیاں عبادت کر لے آئی رب نو راضی کر لے آئی بدلاں دے ٹکڑے زمین تے بلا لینا. حضرت موسیٰ فرمان لگے بابا دس کیڑیاں تسبیحاں پڑھدا رہیا ہے دس کنیاں کو راتا جا کے رب نو راضی کر لے آئی بدلاں دے ٹکڑے زمین تے بلا رہے آئی. بابے نے ہاتھ جوڑ کے عرض کی تھی نبی اللہ نہ میری راتا دے جگراتیاں دا کمال ہے نہ میرے تسبیحاں دا کمال ہے نہ میرے سجدیاں دا کمال ہے. فرمایا دس بابا شانہ کتھوں لئی آنی. عرض کردہ نبی اللہ جدو میں جوان ہویا میری بڑیری دی ماں بیمار ہو گئی میں کچھ نہیں کیتا ہے 20 سال اپنی ماں دی خدمت کردہ رہا. عرض کی سونے جڑے ویلے میری ماں دا آخری بیلا آیا اما نے آواز دے کے فرمایا وے پترا آجا ذرا جاندی پری ماں دے سینے نال لگ جاؤ. عرض کی
سونے میں ماں دے سینے تے لیٹ گیا اما نے عرض کی یا اللہ میں تل چلیا 20 سال میرا پتر میری خدمت کردا رہا ہے میں جو منگدی رہی دیندا رہا ہے میں جو کہتی رہی مندا رہا ہے اج میں تل چلیا میرے بعد کسے ماں ورگیاں دعاواں نہیں دینیاں اج جاندی واری کوئی دعا کر چلیا جویں 20 سال میریا مندا رہا ہے جدوں میں ٹر جاواں تو ایدیاں مندا میریاں مندا رہا تو ایدیاں مندا رہی عرض کیتی سونے میری ماں نے دعا کی تھی جب میں ماں دے سینے دے لیٹیا تو میری ماں دی روح پرواز کر گئی مرنا سارے میں پر دعا کریا کرو کسے دی ماں نہ مرے کسے دی ماں نہ مرے نہیں تے پوچھو نہ کلو جنہ دیا ماما مر گئی ہیں اور رات نو سرحانے چ سر دے کے تے نکراں چ بہ کے روندے نے کدے ماں ہوئے نا کدے ماں ہوئے نا عارف کری رحمت اللہ علیہ فرماتے ہیں ماوا والے اے ماوا دیکھ لے سے فریاد لے جاندے پر مویا ماں والے رو رو آپے چپے کر جاندے اے مویا ماں والے رو رو آپے چپے کر جاندے ایک دن ابو جاول نے میرے نبی دے مدے دے پتھر ماریا کملی والے دا خون نکلیا میرے نبی روندے کعبے چے آ گئے سارا دن کعبے بلبے کے روندے رہے ادھر شام دا ویلا چچا ویر حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے بھئی پوچھ دینے رونی کیوں ہے نوکرانی دیا چیخا نکل گئی آئے کہاں لگی آج کعبے کلو گزری سا کلیاں بہ کے محمد پیا روندا سی چاچے نے پوچھا کیوں روندے کہن لگی سنے ابو جاول نے مارے آئے چاچے دا خون کھولے آئے جا کے ابو جان دے سرے چے کماؤن ماری او دا سر پاڑ کے کعبے چے آگے کملی والے نے پھڑ کے سینے نال لایا کہن لگے سنے آشف کر جائے میں تیرا بدلہ لے آیا میں کملی والے تیرا بدلہ لے آیا ربی لکھ دے نبی پاک نے چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں اج میرا کوئی بابا نہیں اج کدے میرا باپ زندہ ہونا لوکی مینوں یتیم سمجھتے نہ مار دے اج کدے میری ماں زندہ ہوتی انج نکراں چ بیٹھ کے نہ روندا پر میں کی کراں اج میرا باپ بھی کوئی نہیں اج میری ماں بھی کوئی نہیں مویا ماں والے رو رو آپے چپے کر جاندے اللہ دے نبی موسیٰ علیہ السلام کو ہے تور تے آکے تے عرض کی تھی یا اللہ میں نبی تو ولی انہوں یہ نہیں عظمت دیتی ہے کہ بدلہ دے ٹکڑے زمین تے بلا لیں دے اللہ نے فرمایا موسیٰ تو سے گل تو حیران ہے کہ انہیں بدلہ دا ٹکڑا زمین تے بلائے فرمایا کہتے بابا ہاتھ چوکے آنکھیں نہ کہ یا اللہ آسمان زمین تے اتار دے فرمایا میں دعا ای بھی مان لینی ہے کیونکہ میں بابے وال نہیں پیا بیکھدا میں تے ماں دی دعا وال پیا بیکھنا میں تے ماں دی دعا وال بیکھنا ماں والے ماں کرے دعا بنی اسرائیل دی تے پتر بن جائے والی تے جے ماں بھی کملی والے دی نوکرانی ہوئے تے پتر بھی کملی والے دا غلام ہوئے آج بھی رب نے ولایت دا دروازہ بند نہیں کیتا
اج بھی ماں دعا کرے تو پتر ولی بن سکتا ہے. تے جے ماں دی قدر پوچھنی ہے تے میرے نبی کولو پوچھے. 6 سال دی عمر سی میرے نبی دی جدو کملی والے دی ماں دا انتقال ہویا. ساری زندگی میرے نبی نے ماں دے بغیر گزاری. کوئی ماں اپنے پتر نہ پیار کر دی تے میرے نبی نو اپنی ماں یاد آ جاندی. امام بہقی رحمت اللہ علیہ فرماتے ایک دن عشاء دی نماز پڑھائی تے میرے نبی نے سلام پھیریا تے صحابہ وال چہرہ انور کیتا. صحابہ فرماتے نے سب ویکھیا نبی پاک دی اکھیاں چ چھم چھم اتھرواں دی قطار ہے. جی میں تسبیح ٹوٹ جاوے تے تسبیح دے دانے گردے نا. او صحابہ جڑے یار دے زلفاں دے کڈلاں تو پتر وار دیندے او صحابہ یار نو روندا کدوں ویکھ سکدے سن. عرض کیتی سونے کیوں پہ روندے ہو؟ اسے کو غم دیتا ہے کوئی تکلیف دیتی ہے. میرے کریم نے فرمایا صحابہ میں کوئی غم نہیں. عرض کی تھی سونے کیوں پہ روندے ہو؟ فرمایا صحابہ میں میری ماں دی یاد پہ ہوندی ہے. اج مینوں ماں دی یاد آ رہی ہیں. باپ مرے تے سر ننگا ہووے مدن کنڈ خالی ماما باج محمد بخشاؤ کون کرے رکھوالی. اے ماما باج محمد بخشاؤ کون کرے رکھوالی. کولے دیوالی نے فرمایا صحابہ منو ماں دی یاد آ رہی. فرمایا جی میرا جی کر دے میں ایتھے عشاء دی نماز پڑھ دے وال میرے حجرے سے میری ماں آمنہ بیٹھی ہوئے تے ماں دی آواز آوے تے میرے پتر محمد میری گل سن جا. فرمایا میں محمد جی کر دے کدے ماں دی آواز آوے میں اپنے رب دی نماز چھڑ کے ماں دی گل سن کے ماں دی گل سن کے فرمایا میں نماز پڑھدا ہوا سورہ فاتحہ پڑھ چکا. اج میرے معاشرے دا المیہ بن گیا. میں تو ہاڈی گل نہیں کر رہا میری ملت دے نوجوانوں تسی تے ماما دے ادب والے تے ماں پلے چاہے ہو نا. میں انہاں دی گل کر رہا جنہاں دی ماما ساڈے کو رو کے آ کے کہندی قاری غلام مصطفی صاحب آسی صاحب مینوں تعویذ لکھ دیو میرا پتر مینوں بلاندا نہیں. میں انہاں پتراں دی گل کرنا جنہاں دے ماما روندیاں تے باپ کرلاوندے نے. اج ماں بلاوے نا پتر میری گل سن تے پتر کہندا اج جے ماں بولی پوے نا تے پتر کہندے نے اماں چپ کر تینوں نہیں پتا چپ کر. ظالمہ جڑی ماں نے تینوں بولنا سکھایا جو نو پتہ ہی نہیں. جڑے باپ نے تینوں انگلی پکڑ کے ٹرنا سکھایا وہ آپ نے تو بے وقوف انسان سمجھنا. اج ماں بلاوے پتر بول دے ہی نہیں. یہ ہوئی ماں جدو تو بول دا سا نا یہ ماں جھوم جاندی سی. کہتے ماں نو پوچھی جدو تو پہلے دن بولیا سا نا تے تیری ماں نے اپنی ماں نو فون کیتا سی کہ امی اج میرا پتر بولن لگ پیا. اج میرا پتر نے امی آکھیا پہلی بار تو بولدا سا تے ماں تے خوش ہو جاتی سی. اج ماں بول دی تے تو بولن دیندا ہی. اے ہوئی ماں ہے جدو تو گرمیاں دی دوپہر ویلے بچپن چ ستا ہوندا سا نا تیری ماں تیرے اوتے اپنا پھٹیا جا تے گندا جا دوپٹا دیندی سی تے تینوں انج لگدا سی جویں خدا دی رحمتاں چھاں کر دتی. اج ماں تینوں چنگی نہیں نا لگدی بولدی تے جا کسے اس کولوں پوچھ جی دی ماں ٹر گئی ہے انہوں پوچھ ماں دی قدر کی ہوندی ہے. پوچھو نہ کلو جنہ دیا ماما دے سائے ٹر گئے. کسی یتیم کلو پوچھ باپ کی ہوندہ ہے. میں ہر تقریر چے گل سنانا میں نہ سناما میرا گزارا بھی نہیں ہوندہ. میرے سیال کھوڑ دی تاریخ دے کہ خطیب گزرے حضرت علامہ مولانا محمد یوسف سیال کوٹی رحمت اللہ علیہ
آپ اپنی تقریر فرما دے سن جدوں میں جلسے تقریر کرن جانا تے لوگ اشتہاراں تے میرا نام لکھ دینے تے میرے نام دے نال لوگ القابات لکھ دینے، خطیب پاکستان، مقرر شعلہ بیان، مقرر شیر لسان، عالم نبی فاضل جلیل حضرت علامہ مولانا حافظ قاری مفتی محمد یوسف سیالکوٹی۔ آپ فرما دے لوگ میرے نام دے نال اتنے القابات لکھ دے پر میرے کلیجے ٹھنڈ نہیں پہندی۔ جدو ادھی رات ویلے میں جلسہ مکا کے گھر جاواں نا، میرے جوان پتر ستے ہوندے تے میری وڈیری جی ماں جاگ دی ہوندی۔ آئیو نا محفل پہ تو ہاڑے چو بہت دیاں ماں جاگ دیاں ہون گی، یقین کرو۔ میری زندگی دا معمول ہے، میں روزانہ اپنے گھر رات دے مختلف اوقات چ جانا، سفر دی نوعیت دے حساب نال جس شہر وچ ہواں میں صبح کدی 7 بجے گھر پہنچنا، کدی صبح 8 بجے روزانہ، کدی رات 4 بجے، کدی 5، مختلف اوقات وچ۔ میں ایک دن اپنے گاؤں دی گلی چ جا رہا، کوئی تقریباً 15-20 سال پرانی گل ہے، تے شہری دا وقت سی، سردیاں دی رات سی۔ میں اپنے گاؤں دی ایک مائی صاحبہ نو نا دروازے چ بیٹھا رات نو ویکھیا کر، سب رات 2:30 بجے تقریباً میں رک گیا۔ میں پوچھا مائی صاحبہ چاچی جی خیریت کیوں اس رات ویلے دروازے چ بیٹھی ہو، خیریت؟ تو مائی کہنے لگی حافظ جی نا منڈے نے اج اوور ٹائم لانا سی تے فیکٹری تے اجے آیا نہیں، اجے آیا نہیں۔ میں نے نیند نہیں سی پیاؤں دی تو میں بوہے چاہ کے بہ گئی۔ جڑی ماں نو تو ہوں کر کے بلانا نا تو گھر نہ ہوئے تینوں نیند نہیں ہوتی۔ میں نے قسم رب محمد دی میں ممبر رسول تے بیٹھا، میں چٹی داڑی والا بابا سڑک تے کھلوتا ویکھیا، سردیاں دی توند دی رات چلا دے 2:30-3 بجے۔ میں ڈرائیور نو آکھیا گڈی روک کے میں ان پوچھا، میں کہ چچا بوٹا دا نام سی، یہ بچے میرے گاؤں دے نے جان دے نے۔ میں کہ چچا جی رات نو اس ویلے خیریت نال سڑک تے کھڑے ہو؟ کہنے لگے حافظ جی وہ منڈے نا فیکٹری ہونا سی تے لیٹ ہو گیا ہے، میں سوچا انہوں سڑک تو جا کے لائے آواں، کلا کتھے گلیاں چھوڑا بیکھا۔ جڑے باپ نو تو چنگا نہیں نا سمجھدا، تینوں باپ چنگا نہیں لگدا نا، اے باپ نو نیند نہیں آندی تو گھر نہ ہوئے تھے۔ انہاں مائیاں نو سردیاں دی دھنداں دیاں راتاں وچ گرم بسترے چ نیند نہیں آندی جب تک تسی گھر نہ آ جاؤ۔ میرے شیخ کامل تاجدار چورا شریف ایک دن میں قریب بیٹھا تے آپ فرما لگے کہ میں جدو رات نو پروگرام تو آندا سا نا تے میں جا کے دروازہ کھولنا تے امی جی حضور نے فرمانا شاہ جی آگے ہو۔ کہہ لگے اسی صاحب میں نے ایک دن خیال آیا کہ ہورے جدو میں گڈی چ اترنا تے دروازے دی آواز گڈی دی آوندی ہے بند ہووندی تے امی نو پتہ لگ جاندا میں آ گیا۔ آپ فرماتے نے اگلے دن میں گڈی دا دروازہ کھلا چھوڑ آیا کہ میں بند نہ کراں امی دی نیند چ خلل نہ آوے۔ اج میں آ کے دروازہ کھولیا کمرے دا تے امی حضور فرما لگے شاہ جی آ گئے ہو۔ آپ فرماتے نے اگلے دن میں خیال آیا کہ ہورے میں جڑی جتی پہنے ہوندی ہے نا چپل دی آواز نال امی اٹھ جاندے نے۔ فرماتے نے اگلے دن میں جتی چپل میں گڈی چ اتار آیا کہ میری ماں دی نیند چ خلل نہ آوے۔ آپ فرماتے نے میں دروازہ کھولیا تے پھر فرماتی شاہ جی آ گئے ہو۔ آپ فرماتے نے آسی صاحب میں اگلے دن خیال ہے کہ ہورے میں جدو کمرے دا دروازہ کھولا نا تے دروازے دے قبضے چ چین دی آواز آندی ہے تے امی اٹھ جاندے نے۔ آپ فرماتے نے اگلے دن میں دروازے دے قبضے نو تیل لگا دیتا کہ دروازے دی آواز نہ آوے، میری ماں نو نہ خلل آوے نیند وچ۔ آپ فرماتے نے پر میں دروازہ کھولیا تے امی پھر فرماتے نے شاہ جی آ گئے ہو۔ آپ فرماتے نے مقدمہ تے ہاتھ رکھ کے عرض کیتی امی تانوں کیویں پتہ لگ جاندا میں آ گیا؟ تے ماں جی پھڑ کے سینے نہ لگا لے تے فرما لگے شاہ جی ماواں نو آوازاں نہیں آوندیاں، پتر جدو ویڑے آؤں تے ماما دے دل دیاں دھڑکنے تیز ہو جاندی، ماما دے دل دیاں دھڑکنے دستک دے دیا کہ پتر گھر آ گئے۔ ایک کائنات دی ایسی عظیم ہستی ہے ماں، انہاں دی قدر کر لو جنہاں دیاں زندہ نے۔ مولانا یوسف سیالکوٹی فرما دے ادھی رات ویلے جدو میں گھر جا کے دروازے تے جے ہاتھ رکھنا تے ماں دی آواز آنی وے جوس بائے آ گئے ہیں۔ نہیں سمجھے تسی میں سمجھا دے وا یار، باہر لوگ حضرت صاحب کہندے نے، حضور کہندے نے، ہاتھ چومدے نے، علامہ صاحب، پیر صاحب، قاری صاحب کہندے نے، وہ گھر چ ماں ان پڑھ تے پینڈو ہے نا، اس ماں نو یوسف کہنا نہیں آوندا، انہوں یوسف کہنا بھی نہیں آوندا۔ وہ پینڈو جی ماں بڑے پیار نہ کہندی ہے وے جوس با وے آ گیا ہے۔
فرماتے سن ہورے کیڑے پیار نہ جوس با کہندی ہے کلیجے ٹھنڈ پا دیتی ہے تینو چیمہ چٹھا راجپوت رانا صاحب چودھری صاحب چٹ صاحب پٹ صاحب کہنے والے زمانے چ لکھا بھی ہون پر جڑا تیرے بچپن چ تینو پپو تے مٹھو کہہ کے تیری ماں بلاندی ہے نا اے ماں ٹر گئی پھر رویا کرے گا کوئی اونج بلاوے جی میں میری ماں بلاندی سی بلاوے میری ماں ورگا کوئی اونج بلاوے جی میں میری ماں بلاندی سی مولانا یوسف صاحب دی ماں دا انتقال ہویا تے آپ گلی چ دیوار نہ لگ کے رو رہے سن کسی نے سینے لگا کے آکھیا مولوی جی چلو چلی دا میلہ ماں ٹر گئی چپ کر جو تے رو کے فرماتے نے ماں تے جانا سی رونا تے اس گلوں جوس با کون آکھیا کرے گا کون یوس با آکھے تے کلیجے ٹھنڈ پائے گا کہنے دے والی صلی اللہ علیہ وسلم دے غلاموں اج ماں بلاوے پتر بولدا نہیں پر جنے نبی دا کلمہ پڑھیا نا اس نبی نے فرمایا کہ میں محمد دی ماں بلاوے نا تے میرا جی کردہ میں رب دی نماز چھوڑ کے ماں دی گل سن کے آواں ماں دی گل سن کے آواں یاد کرو او اما حلیمہ جدو اما حلیمہ وڈیری ہوئی نا تے آ فرما دی ایک دن میں وڈیری تے لاٹھی ٹیک دی اپنی بنو سعد قبیلے دی گلی چ جا رہی تے دو کڑیاں پئیاں گلاں کر دیاں ایک کڑی دوسری نو پئی آکھے نہیں سنیا مدینے ایک رسول آیا دوسری کہنے لگی میں بھی سنیا چاند دے ٹوٹے ہی کر دیندے اما حلیمہ فرما دی سن دی جاواں ٹر دی جاواں ایک کڑی بول کے کہنے لگی نہیں سنیا سورج ڈوبا ہوئے تے او دعا کرے مڑ واپس آ جاندا ہے اما کہندی ہے سن دی جاواں ٹر دی جاواں ایک بول کے کڑی کہنے لگی نہیں سنیا ابو بکر تے عمر تے عثمان تے علی ورگے دے بوئے دا پانی بھر دے نے اما حلیمہ کہندی ہے ٹر دی جاواں سن دی جاواں تے ایک بول کے کہنے لگی سنیا او دا نام محمد اما کہندی ہے سونے دا نام آیا تے مینوں تے انج جی میں کسے محبت دی زنجیر پا کے روک لیا اما حلیمہ اپنے آپ نو کہنے لگی یعنی حلیمہ تے تیرے پتر دیاں پہ گلاں کر دے نے اما حلیمہ نے حضور دا نام سنیا تے او بچپن دیاں لوریاں تے بچپن رسول یاد آیا ماں سی نا تے اما حلیمہ نو ہوک اٹھی چلنی حلیمہ پتر نو مل کے مدینے آئیے سیالکوٹ دی پنجابی زبان چاکھاں تے اما حلیمہ پاؤندے پیری مدینے والی ٹر پئی ادھر اما حلیمہ آ رہی تے سوچ دی آ رہی پتر تے افسر بن جے تے ماں پیاں نو نہیں نہ پہچان دے تے او تے خدا دے عرشاں تے چڑھ گیا تے ہورے حلیمہ تینو پہچانے کے نہ پہچانے ہورے بلاوے کے نہ بلاوے ہورے پہچانے کے نہ پہچانے اے بچار کر دی اما حلیمہ آ رہی ادھر مقام جرانہ تے صحابہ فرماتے نے حضور سانو گوشت تقسیم فرما رہے تے اچانک کو سامنے گلی دا موڑ تے ایک مائی موڑ مڑیا میرے آقا دی نگاہ سمائی تے چہرے تے پئی صحابہ فرماتے نے نبی پاک سارا کچھ انج چھوڑ چھاڑ کے ٹر پے جویں کسے نو جان دے ہی نہیں کالے دے والی نے جا کے مائی نو جفا مار لے آؤ مائی بھی روئی جا رہی میرے آقا بھی روئی جا رہے صحابہ فرماتے ہیں اسی بڑے حیران کیڑی عظمت والی مائی آئی ہے بڑی دیر تک مائی میرے آقا نو سینے لگا کے روندی رہی مائی ٹرن لگی میرے نبی نے بازواں دا اشارہ دے کے اس مائی نے اپنی جگہ تے لے آئے مائی بیٹھن لگی نبی پاک نے مائی دے قدمہ تھلے اپنی کملی بچھا دی تھی مائی میرے آقا دی کملی تے بیٹھ گئی سرکار مائی دے سامنے دو زانو بیٹھ گئے میرے آقا نے اپنی نگاہاں نیچے کر لیا صحابہ فرماتے نے مٹھیاں مٹھیاں گلاں شروع ہو گئیاں صحابہ فرماتے نے سچن ٹکدا بھی ویکھیا اچھا سورج مڑدا بھی ویکھیا اچھا پتھراں نو کلمے پڑھدیاں بھی ویکھیا پر اسا نبی دا بچپن نہیں ویکھیا مائی نے نبی دا بچپن شروع کر لیا نبی دے بچپن دیاں گلاں سنا رہی صحابہ فرماتے نے اسی بڑے ذوق نال گلاں پہ سن رہے آ مائی دا جدوں دل کردا ہے نبی دا متھا ہی چم لیندی ہے اسی حیران جی دے جوڑیاں نو دنیا ترسدی ہے اے مائی دا متھا ہی چمی جاندی ہے صحابہ فرماتے نے مٹھیاں مٹھیاں گلاں ہوندیاں رہیاں مائی نبی دا بچپن سناندی رہی بڑی دیر گلاں دے بعد اچانک مائی اٹھ کے کھلو گئی تے مائی کہن لگی میں سونیا ہن میں چلنی نبی کریم نے مائی نو 40 بکریاں تال کیتیاں مائی نو درہم تے دینار دتے مائی ٹلی میرے نبی نال نال ٹلدے جا رہے تھوڑی دور جا کے
مائی کہن لگی میں سونے میں چلنی نبی کریم نے مائی نو جفا مار لیا حضور نے فرمایا اماں جی ذرا جلدی آیا کرو تسی اندے ماما والی حسرت مک جاندی ہے اماں جی میری اماں کوئی نہیں جدو لوگاں دی اماں پتراں نال پیار کردیاں مینوں اپنی ماں آمینہ یاد ہوندی ہے اماں جی ذرا جلدی آیا کرو میرا بھی جی کردا ہے میں کسے ماں آکھاں او پتر کہہ کے مینوں سینے نہ لا لوے اماں جی ذرا جلدی آیا کرو میں اپنی امی تو بڑا اداس ہاں مائی نے میرے نبی دا متھا چومیا رو کے کہن لگی میں سونے رونا میں اودی جاندی ہی رواں گی صحابہ فرماندے نے مائی ٹردی جا رہی میرے آقا مائی دی کنڈ میں کے روندے رہے جدوں مائی چلی گئی میرے نبی اپنی جگہ تے بیٹھ کے رو رہے عرض کیتی سونے اے کیڑی نصیباں والی مائی آئی ہے میرے آقا نے فرمایا صحابہ اس ماں دیا بڑی شاناں نے عرض کیتی سونے شاناں تے یہی بڑیاں جدے جوڑیاں نو عرش ترسدا ہے مائی دا متھا چومی جاندی ہے عرض کیتی سونے مائی کون ہے فرمایا صحابہ اس مائی دیاں انیاں شاناں نے میں نبیاں دا امام ہو کے اس مائی دیاں بکریاں چار داریاں میں نبیاں دا امام ہو کے سمائی دیاں بکریاں چاردہ رہا جائے فرمایا جو محمد دی دائی حلیمہ آئی ہوئی سی لاہور دے نوجوان ہو جائے تے دودھ پلان والی دائی آئی تے جے کدے محمد دی مائی آ جاندی تو دوستو میرا نبی ماں دا پھر کیویں استقبال کر دے ماما والیو ماما دی قدر کرو میں ممبر رسول تے بیٹھا میں قسم اٹھا کے کہنا ممبر والے دی میرا مطالعہ نہیں ہے میں بڑا بے علم جا بندہ مگر میں نہ چیز دے مطالعے دے مطابق نبوت اور صحابیت تو بعد جنہوں جیڑا بھی مقام تے مرتبہ ملے او ماں دی دعا نال ملے میں اپنے جملے نو آسان کر کے عرض کرا میں کہنا اے چاہ رہا کہ ماں دعا کرے تے پتر نبی نہیں بن سکتا ماں دعا کرے پتر صحابی نہیں بن سکتا اس تو بعد جتنے بھی مرتبے نے جب تک انہاں چ ماں دی دعا شامل نہ ہوئے پتر نو مرتبہ نہیں مل سکتا اور میں اپنے جملے تے دلیل دے طور تے عرض کرنا جاؤ جا کے غوث پاک کھولو اور پیراں دے پیر کھولو ایڈا بڑا پیر ہے کہ ہر پیر دا عرس سال بعد منایا جاندہ ہے غوث دی 11ویں ہر جمعرات منائی جاندی ہے تے پیراں دے عرس مرید مناؤ دے نے غوث دی 11ویں پیر منا دے نے کہ پیران دا فیض مریداں نو ملدا ہے غوث دا فیض پیران نو ملدا ہے تے جاؤ جا کے پاک پتن جاؤ جا کے تے بغداد شریف بابے دی قبر تے کھلو کے تے مراقبہ کر کے پوچھو بابا اے مقام کتھوں لے نہیں تے اج بھی غوث پاک دی قبر چ آواز آوے گی پلا ہوئے ماں دا جیڑی ماں نے آکھیا سی وے عبد القادر پترا مرنو مر جاویں پر کدے جھوٹ نہ بولی ہاڑے لاہور تو لے کے تے جنوبی پنجاب جتھے بھی میں گیا مینوں تے ہمیشہ ہر محفل چ ایک ہی نعرہ سنیا گیا اللہ محمد چار یار حاجی خواجہ قطب فرید حق فرید یا فرید جاؤ کدے پاک پتن شریف تے رات نو بابے دی قبر تے مراقب ہو کے تے پوچھا جے بابا جی یہ مقام کتھوں لے کے ہر محفل چ حق فرید یا فرید تے بابے دی قبر چ آواز آوے گی پلا ہوے ماں دا او ماں جنہیں آکھیا سی وے پتر فرید نماز پڑھی تے نکے جے فرید نے عرض کی تھی امی نماز پڑھیے تے کی مل دے تے ماں نو پتہ سی انہوں شکر بڑی پسند ہے امی فرما لگی نماز پڑھیے رب شکر دیندا ہے اذان ہوئی تے بابا فرید آئے نا بچپن چ ماں دے قریب تے عرض کی تھی امی نماز پڑھیے ماں جی فرما لگی پتر تو وضو کر تے میں مصلی بچھاواں فرید وضو کر رہے تے ماں نے پوڑی بنا کے نا شکر دی تے مصلی دے نیچے رکھ دیتی جب نماز پڑھی تے عرض کی تھی امی شکر تے نہیں ملی
ماں کہنے لگی فرید نماز پڑھیے نا تے شکر مسلے دے نیچے ہوندی ہے. مسلح اٹھایا تے نیچے شکر ملی, شکر کھا لئی. اگلی اذان ہوئی پھر عرض کی تھی امی نماز پڑھیے. امی فرما لگی فرید وضو کر میں مسلح بچھاواں. پھر پوڑی بنا کے ماں نے مسلح دے نیچے رکھ دیتی. کتنی خوشبخت ماں او جنہیں شکر کھلا کھلا کے فرید نمازی بنا لیا. فرید نمازی بنا لیا. فرید نمازی بن گیا. ایک دن باہروں کھیل کے آئے تے آپ ہی مصلی بچھا کے نماز پڑھن لگے. ماں کہنے لگی وے فرید پتر وضو دے کر لے. عرض کی تھی امی آج وضو باہروں ہی کر کے آیا. آپ نے مصلی بچھایا تے نماز پڑھن لگ پہ. ادھر فرید نے مصلی بچھایا, ادھر کمرے جماع نے مصلی بچھا لیا. اما رو کے کہنے لگی یا اللہ اج ماں دی عزت رہ جائے, اج شکر نہ ملی میرے فرید دا دل نہ ٹوٹ جائے. اج کی دیا نیلی چھت والے آؤ, اج ماں دی قدر تے عزت رہ جائے, میرا فرید کدھرے بے نمازی نہ آ جائے. اما سجدے سے روئی جا رہی, عرض کر دیئے یا اللہ اج ماں دی عزت رکھنی. نوجوان فرید نے سلام پیرے آؤ, آواز دے کے کہنے لگے اماں ایک ہی ہے. اماں نو خیال آیا اور شکر کوئی نہیں. اماں دوڑ کے آئی, دیکھیا مصلی دے نیچے شکر دا دریا پہ چل جائے. عرض کی تھی اماں ایک ہی ہے. اماں سینے لگا کے فرمان لگی فریدہ اگے میں رکھ دی رہی ہوں, آج انہیں رکھی. فرید کو دو ہے نا ماں دا کمال. جنہ دے نامہ دے محفلہ چ نعرے لگ دے نہیں نا, انہوں نے پوچھو کہنے گے پلا ماں دا. ہاں میں ایک تے گفتگو کرا, میں نے علیحدہ تقریر درکار ہے. میں نے تے او بخارا شہر دی ماں یاد آ رہی, او جڑی نوجوان بچی دی شادی ہوئی انہیں ہر عورت دی طرح عرض کی تھی یا اللہ میں نے پتر عطا فرما. کیسی ماں ہے جیڑی ماں دا پتر ہے انہوں بھی ماں نال پیار ہے, انہوں بھی پتر نہ پیار ہے. تے جیڑی ماں دا پتر نہیں نا انہوں بھی پتر نہ پیار ہے. انہوں پتہ بھی ہے کہ میں پتر نو جدو جنم دینا تے میں بڑی تکلیف ہونی, میری زندگی موت دا سوال ہوگا. انہوں پتہ کہ 9 مہینے پیٹے چ پتر نو رکھ کے میں بڑی تکلیفاں برداشت کرنی پینی. انہوں پتہ کہ میں اپنے پتر نو خون جگر دے کے پلا کے پھر جوان کرنا ہے. انہوں پتہ میرے پتر نے جدو پیشاب سردیاں دی رات کرنا ہے تو میں اپنے پتر دی پیشاب والی جگہ تے آپ لٹنا ہے تے پتر نو سینے تے لٹانا ہے. انہوں پتہ میں نو زندگی دیا راتاں جاگ کے گزارنیاں پینیاں نے, پھر بھی کہندی ہے پتر دے دے. جدی تے اولاد ہے انہوں تے پیار ہے, پر جدی کوئی نہیں انہوں بھی پیار ہے. میاں صاحب نے فرمانا سکھ پتران دی ڈاڈی ہوندی, آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا کر کر عذر بہانے. اس بچی نے عرض کی تھی یا اللہ میں نے پتر عطا کر. ایسی کملی والدی دیوانی کہنے لگی یا اللہ جب پتر دے میں گا تو دا نام محمد رکھاں گی تے تیرے محمد دین دا عالم بناواں گی. اللہ نے دعا قبول کی تھی, رب نے بڑا سونا جب پتر عطا کی تب ماں پتر نو پال لئی, بڑے چاواں نہ پال رہی. جو پتر جوان ہو رہا ماں دیاں صدراں جوان ہو رہی. پر جدو پتر ٹورن پھرن دے قابل ہویا تے ماں دا تے کلیجہ پھٹ چلیا کہ پتر ٹھوکراں کھا کے ڈگ دے. ماں نے غور کیتا تے ویکھ کے حیران ہوگی کہ پتر دیاں اکھیاں تے ہے نے پر نور کوئی نہیں. پتر پیداشی نبینا ہے. مصلی بھی جا کے سجدے چ رو کے کہنے لگی یا اللہ میں ویندا نشی منگیا نتے منگیا سی پتر دے گا عالم بناواں گی تے لوگاں دا اشرا بنے گا. عرض کر دیے نیلی چھت والے آؤ, میرا پتر اکھاں دا نور کوئی نہیں لوگاں دا محتاج ہے. عرض کر دیے ربا آؤ تینو محمد نور دا واسطہ ہی میرے محمد دی اکھاں دا نور واپس کر دے. اس درد نہ مار رہی سجدے چی اکھ لگ گئی. ایک بابا خواب دے اندر آیا, فرمان لگے اٹھ بیٹی پتر دی اکھاں دا نور آ گیا. عرض کی تھی تسی کون ہو؟
فرمایا میں اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ وال ماں نے اٹھ کے ویکھیا پتر دی آنکھاں دا نور واپس آ گیا اے اوہی پتر ہے جنوں نبی دی 6 لاکھ حدیث زبانی یاد ہے جنوں دنیا امام بخاری کہندی کدہ تذکرہ کرا میں تا جس بھی مرتبے تے مقام والے نو پڑھیا نا پچھے ماں دیاں دعاواں ہی نظری آئیاں امام ابو حنیفہ امام الائمہ امامہ دا بھی امام او امام جدی قبر تے امام شافعی آندے نے تے اپنی فقہ تے عمل نہیں کردے رفع الیدین نہیں کردے نماز وچ کسے پوچھے حضور تواڈے پیچھے لگ کے لکھاں دنیا رفع الیدین کردی تے تسی امام ابو حنیفہ دی قبر تے آ کے رفع الیدین نہیں کردے تے آپ نے فرمایا ایڈے بڑے امام دی قبر تے کھلو کے اپنی فقہ تے عمل کردے منو حیا آندی ہے او امام ابو حنیفہ آپ دے گھر دی محلے دی مسجد چ نا ایک قاری صاحب سن جنہ دا نام سی محمد بن زر یا ابو زر تقریر بڑی چنگی کر لیندے سن آواز بھی سریلی سی عورتاں علم نہیں دیکھ دیا عورتاں دیکھ دیا کہ مقرر خطیب تقریر کیسی کر لیندے وہ سمجھ دیا کہ جڑا تقریر اچھی کرے وہ عالم بھی اچھا ہوگا گھر وچ اپنا پتر امامہ دا بھی امام ہے تے ماں جی نو مسئلے دی کدے لوڑ پینی تے اپنے پتر امام ابو حنیفہ نو بلا کے کہنا ادرا مینوں مسئلہ پوچھنا تے اے ذرا ابو ذر کولوں پوچھ کے آویں ایسا ماں دا فرما بردار کے چپ کر کے ٹر پڑنا مسجد چ جانا تے قاری صاحب نے اٹھ کے کھلو جانا کہ وقت دا امام آئے دنیا چ جڑا مسئلہ کسے کو سمجھ نہیں آوندا او امام ابو حنیفہ دی سمجھ آندا ہے تے قاری صاحب نے پوچھنا حضور کدھر تشریف لے آئے فرمانا مسئلہ پوچھنا آیا تے قاری صاحب نے عرض کرنی سونیا ساری دنیا دے امام تے تیرے کولو مسئلے سکھن آندے نے تے تسی میرے کولو فرمانا ماں دا حکم ہے نا قاری صاحب نے کہنا مسئلہ پوچھو آپ نے مسئلہ پوچھنا تے قاری صاحب نے کہنا اے مسئلہ تے مینوں آندا ہی نہیں تسی سبحان اللہ گھر جا کے بولنی تھوڑا ہو رولا بولو باہر آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بھی نہیں چکنا مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے واہ میری لنگر کھان والی قوم ہونے بریانی ونڈ کے ویکھ لو تے اپنا رولا ویکھیا جائے مست ہو گئے مستی چی رہو میں تو نہیں چھیڑتا بھائی قاری صاحب نے کہنا مسئلہ مینوں آندا ہی نہیں تے آپ نے فرمانا تینوں میں دسنا تو مینوں دسی میں مانوں دساں گا ویکھ ویکھ مرتبے والے دے ماں دی قدر ویکھ تھوڑا جا جھنگ کراس کریے تے شور کوٹ والے جائیے اگے دربار ہوندا نا ایک سلطان باہو دا اور جدے جگ تے تمانے بابے دیا پوچھ جا کے بابے سلطان باہو کولو کے مقام کتھوں لے نہیں سونیا اوہی سلطان باہو نے جدو جوان ہوئے تے ماں نے ایک دن بلایا ماں ایڈی ماں آپ فرما دے ہوندے سن راستی از راستی آ راستی آپ دی ماں دا نام سی راستی بی بی فرما دے سن راستی از راستی آ راستی فرما دے سن پلا ہوئے میری ماں راستی بی بی دا جنہیں منو راہ راستے لا دیتا ہے جوان ہوئے تھے ایک دن ماں کہہ لگی پتر سلطان باہو جاوے پتر جا کے مرشد دی تلاش کر آج بھی نوجوانوں نے پوچھے نا تو اڈا پیر کیڑا تے وہ کہندے نے میری امی میرا پیر ہے میرے ابو ہی میرے پیر نے نہیں وہ ماں ولیہ بھی سی تے عالمہ بھی سی اگر پیر دی لوڑ نہ ہوئے تے ابو بکر دی ماں بھی ہے سی تے باپ بھی ہے سی نا ہے نا عمر فاروق عثمان غنی بلال طلحہ زبیر مولا علی عثمان غنی سارے صحابہ دے ماں باپ ہے سن پر انہاں پھر بھی نبی دے ہتھاں تے ہاتھ رکھ کے بیعت کی تھی پتہ لگ گیا کہ ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کرنا مرشد دی یہ صحابہ دی سنت ماں کہہ لگی سلطان باہو بیٹے قریب آ ماں دے قریب ہے کہتے ماں کہہ لگی میں ماں مرشد نہیں
اللہ نے عورت نو مرتبے بڑے دیتے نے مگر اللہ نے عورت نو 3 چیزاں نہیں دیتی. اللہ نے عورت نو نبوت نہیں دیتی. کوئی ایک عورت بھی نبی نہیں, نبی سارے دے سارے مرد نے. اللہ نے عورت نو خلافت نہیں دیتی, خلیفہ جدو ہوئے گا مرد ہوئے گا. اللہ نے عورت نو امامت نہیں دیتی, امام بھی جدو بنے گا مرد بنے گا, عورت امام نہیں ہو سکتی. ماں کہنے لگی پتر جا مرشد دی تلاش کر. اس طرح کر کے نا ماں نے انگلی دا اشارہ مشرق وال کیتا. ایسا سلطان باؤ ماں دا فرما بردار مشرق والی ٹر پہ. مرشد دی تلاش کر دے پتہ چلیا کہ حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ اللہ دے ولی نے ایک لمحے چ ولی بنا دے نے. آپ گئے تے جا کے کہنے لگے شاہ جی اب منوں بھی بیعت کرو. شاہ جی ہر ویلے پانی دی دیگ گرم رکھ دے سن, پانی ابلدا. جیڑا نواں مرید آندا انہوں فرما دے پانی چ ہاتھ ڈبو, او ہاتھ ڈبوندا ہے انہوں ولی بنا دیتے ہیں. سلطان باؤ گئے تھے کہنے لگے شاہ جی منوں بھی بیعت کرو. بابا جی فرما لگے پتر او دیگ چ پانی پہ آئی, ہاتھ ڈبو تے جاؤ واصل باللہ ہو جاؤ. آپ فرما لگے شاہ جی میرا دیگ نہ کم نہیں بننا, کیونکہ موتی چوگ جنہ دے ہومن او نہیں چگ دے دانے, او نہیں چگ دے دانے. عرض کیتی دیگ نہ میرا کم نہیں بننا. بابا جی نے جلال آ گیا, فرما لگے اچھا یہ تو محنت کر کے ولایت لینی ہے تے چل پھر اج تو بعد نمازیاں نو وضو کرایا کر تے مسجد دی ٹینکی چ پانی بھریا کر. آپ دریا تے گئے, ایک کوئی لوٹا پانی دا بھر کے لے آندا تے ٹینکی چوں ڈھیلیا تے ٹینکی بھر گئی. مریدہ آ کے حضرت بابا جی نو آ کے بابا جی یہ کوئی نواں منڈا کو لوٹے نالیوں نے پوری ٹینکی بھر دیتی ہے. شاہ حبیب قادری رحمت اللہ علیہ نے بلا کے سامنے بٹھا کے نا تے آپ فرماتے نے میرا خیال ہویا کہ میں نے چیک کرا یہ چیز کی ہے. اچانک شاہ حبیب رحمت اللہ علیہ نظرات غائب ہو گئے. سلطان باؤ نے بھی غائب ہو کے پیچھا کیتا. دیکھیں شاہ حبیب رحمت اللہ علیہ بھیس بدل کے کہ آپ کھیتاں وچ ہل پہ چلا دینے. سلطان باؤ نے جا کے ہل تے ہاتھ رکھے آؤ, فرمان لگے شاہ جی ساڑھے اندیاں حل تسی تے نام چلا. ساڑھے اندیاں حل تسی تے نہ چلاؤ. شاہ حبیب نے ویکھیا ایتھے بھی آ گیا, دامن پکڑ کے آستانے تے آئی. اجے بیٹھن لگے تے شاہ حبیب پھر غائب ہو گئے. سلطان باؤ نے بھی غائب ہو کے پیچھا کیتا. ویکھیا شاہ حبیب رحمت اللہ علیہ ایک مسجد دے اندر قاری بن کے بچیاں نو سبق پہ پڑھا دینے. سلطان باؤ بچہ بن کے سامنے بیٹھ گئے تے کہنے لگے شاہ جی مینوں ہی پڑھایا. شاہ حبیب حیران ہو گئے, ایتھے بھی آ گیا. پھر دامن پکڑیا آستانے تے, اجے بیٹھن لگے تے شاہ حبیب پھر غائب ہو گئے. سلطان باؤ نے بھی غائب ہو کے پیچھا کیتا. ویکھے آئے حضرت شاہ حبیب رحمت اللہ علیہ کے مندر دے باہر بیٹھ کے ہندوؤں دے متھے تے تلک پہ لگا دینے. سامنے بیٹھ کے کہنے لگے شاہ جی یہ تلک مینوں بھی لایا جے. شاہ حبیب دامن پکڑ کے آستانے تے لے آئے. فرمان لگے منڈی آئے میں تے زندگی دیا راتاں مسلے تے گزار کے مقام لینے, تو کتھوں لگے آیا ہے. ہاتھ جوڑ کے کہنے لگے شاہ جی جیڑیاں منزلہ تسی پہ بخا دے ہو یہ تے ماں نے دودھ پلا دیا بخا دیتیاں. منزلہ ماں نے دودھ پلا دیا بخا دیتیاں. کسے بھی مرتبے والے نے پھول کے بیکھ لے پیچھے دعاواں ماں دیا. تو ہاڑا نہیں دل کردہ پھر ماں دی دعا لئیے تے مقام لے لئیے. مرتبہ پاویں دنیا دا ہوئے پاویں آخرت دا ہوئے, کدے زندگی کو مشکل بنے نا اللہ نہ کرے. امی تے ابو نو آکھیا کرو امی جی دعا کرو, امی جی دعا کرو, میں پریشان ہوں میرے لئے دعا کرو, ابو جی دعا کرو میرے واسطے. پھر ویکھی بلا مشکل کدھر جاندی. گل سنا دے میں کو ہور بابے دی, اے آخری گل ہے ہن فرمائش کوئی نہ کرے آجے. حضرت خواجہ امام نقشبندیت حضرت خواجہ با یزید بستامی رحمت اللہ علیہ. اے او بابا ہے
کہ آپ ایک دن مریداں چ بیٹھے تھے، اچانک وجدانی کیفیت آپ دی اکھیاں چ خون دے قطرے جاری ہو گئے۔ جدو آپ دی کیفیت ٹھیک ہوئی تے مریدین نے پوچھا حضور ایک کیڑی کیفیت سی؟ آپ نے فرمایا کہ میں وجدانی کیفیت چ عالم بالا چ چلا گیا تے میں عرش الہی تے پہنچ گیا تے میں عرش نو جا کے آکھیا کہ میں سنیا ہے الرحمن علی العرش استوى کہ میرا رب تیرے تے رہندا ہے تے مینوں میرے رب دی دید کرا۔ تے عرش نے مینوں پوچھا تو کون ہے؟ میں کہا میں با یزید بستامی ہوں۔ تے عرش نے آکھیا با یزید واپس چلا جا، تینوں تے رب نے ایک باری آکھیا نا کہ میں عرش تے رہنا تے میں عرش نو رب روز 70 بار کہندا ہے کہ میں با یزید دل وچ رہنا ہوا۔ یہ با یزید ہے کہ بستام شہر چ بارش نہیں ہو رہی تے لوگاں نے نماز استسقاء پڑھی، بڑی گڑ گڑا کے دعا کی تھی، بارش نہ آئی۔ اچانک شہر چ ایک نوجوان باہر آیا، انہیں آسمان وال ویکھیا تے کہنے لگا ربا تینوں او دا واسطہ جو میرے متھے چ بارش نازل کر دے، تے بارش آ گئی۔ لوگ اس نوجوان نو پوچھن لگے تیرے متھے چ کی ہے؟ کہنے لگا میرے متھے چ اکھیاں نے۔ پوچھا انہاں اکھیاں دا کمال کی ہے؟ کہنے لگا انہاں اکھیاں دا وسیلہ پا کے جو منگا رب دے دیندا ہے۔ پوچھا انہاں اکھیاں نال کیتا کی ہے؟ تے کہنے لگا انہاں اکھیاں نال میں حضرت با یزید بستامی دی زیارت کیتی ہوئی ہے۔ او با یزید بستامی ہے، او با یزید بستامی۔ جدو 4.25 سال دی عمر ہوئی نا تے ماں پکڑ کے نا تے قاری صاحب کو لے گئی تے ماں کہنے لگی میرے با یزید نو قرآن پڑھاؤ۔ چنگیاں ماما سن نا، میں تھوڑی جی ماما نو بھی عرض کر دیا، وال کٹان والی ماں دا پتر ولی نہیں بن سکتا، ادھے بازو پان والی ماں دا پتر عالم دین نہیں بن سکتا، ناخن ودھان والی ماں دا پتر کدے حافظ قرآن نہیں بن سکتا۔ وہ جیڑی ماں اپنے پتر نو دودھ پلا دے ایڈیاں دی فلم تے گانا ویکھے نا، وہ ماں دا پتر وڈا ہو کے ولی نہیں بن سکتا۔ نہیں پہلے ماں نو آپ بھی ٹھیک ہونا پوے گا۔ ایک ماں ہوندی سی نا، وہ جیڑی خدر دی چادر سر تے لے کے تہجد دی نماز پڑھ دی سی، وہ کونڈ والی ماں جیڑی ہن رہی نہیں، وہ جیڑی کدے کونڈ والی ماں ہوندی سی، وہ جیڑی خدر دی چادر سر تے لے کے تہجد پڑھ دی سی تے فجر تو پہلے وہ ماں نالے لسی رڑک لیندی سی، نالے پتر نو دودھ پلا لیندی سی، نالے کملی والے تے 1000 واری درود پڑھ لیندی سی، پتر وڈا ہو کے بابا فرید بندا ہوندا سی۔ کدے وہ خدر دی چادر والی ماں آ جائے نا، فرید تے دوجا نہیں ہونا، کوئی غلام فرید تے آوے ہی آوے۔ با یزید دی امی جان پتر نو لے گئی ہیں قاری صاحب کو، اے میرے پتر نو قرآن پڑھاؤ۔ با یزید نے قرآن پڑھ کے آنا، تسا دیکھے بچے قرآن پڑھ کے آون، حفظ کر کے آون، سبق پڑھ کے آون، سکول یا ٹیوشن تو آن، ماما دی عادت ہو دی ہے، ماما پوچھ رہی ہے میرا پتر کی پڑھ کے آئے۔ با یزید دی امی نے روز پوچھنا میرا با یزید کی پڑھ کے سبق سنا دینا۔ ایک دن بڑے پریشان آئے، ماں کہنے لگی کیوں پریشان؟ عرض کی تھی اماں جی قاری صاحب نے قرآن دی آیت پڑھائی، او پڑھ کے پریشان آ۔ ماں کہنے لگی چھوٹا جا تو ہے تے تینوں کیڑی آیت نے پریشان کر دیتا ہے؟ عرض کی تھی امی جی اللہ نے قرآن پاک چ فرمایا انشکر لی ولی والدیک، میرا بھی شکر ادا کرو تے ماں پیاں دا بھی شکر ادا کرو۔ تے ماں کہنے لگی دے پریشانی والی گل کیڑی ہے؟ عرض کی تھی اماں جی میرے کو 2 کام نہیں ہونے، یا اپنا کرا لو تے یا رب دا کرا لو۔ پتہ چلے وہ صرف قرآن پڑھ دے نہیں سن، نال نال عمل بھی کر دے سن۔ میرے کو ایک کرا لو۔ ماں بھی با یزید دی ماں سی، ماں نو خیال آیا تے اماں کہنے لگی جاوے پتر با یزید میں تینوں اپنا حق معاف کیتا تو رب راضی کر۔ تے ماں نو خیال آیا میں بھی تے ویکھاں بلا ماواں دے بغیر رب من کیویں جاندا ہے۔ با یزید فرماتے نے ماں نے اجازت دیتی میں جنگلاں چ جا کے ڈیرے لگا لے، 30 سال رب دی عبادت کی تھی، بڑے بڑے اولیاء دی خدمت کی تھی۔ سردیاں دی شام دا ویلا تے میرے خیال آیا کہ میں ویکھاں میں بلا ولایت دی کیڑی منزل تے پہنچیا۔ آپ فرماتے نے میں دل چ چھاتی ماری تے دل خالی، جڑے رب نو لبن ٹریا لبا ہی نہیں۔ خیال آیا 30 سالاں چ رب تے نہیں لبیا تے با یزید چل کدھر ماں نہ جاندی رہے، ہن ماں دا حق ادا کریے۔ دوڑے گھر وال شام دا ویلا دروازہ کھڑکان لگے، اندروں ماں دے رون دی آواز آئی۔ با یزید نے کل ڈالی کھڑکایا، کان لا کے سنیا ماں سجدے دی پئی روندی ہے تے اماں رو کے کہہ رہی اللہ اج 30 سال گزرے میرا با یزید بھی چھڑ گیا۔ اماں کہہ رہی اللہ
میرے با یزید نو ٹھیڈا نہ لگ جائے، میرے با یزید نو کنڈا نہ چب جائے، ربا دی ماں کھول کوئی نہیں، میرے با یزید دا خیال رکھ نہیں، تیرے با یزید نو تکیوا نہ لگ جائے، یا اللہ میرے با یزید نو دکھ نہ آوے۔ اما سجدے چ روئی جا رہی، آپ نے خیال آیا اما میں 33 سال ملا نہیں آیا، آج بھی سجدے چ دعا بھی کرنی ہے۔ اما کہہ رہی اللہ میرے پردیسی دیا خیراں کرنیاں نے، میرے مسافر دیا خیراں کرنیاں نے۔ آپ نے رو کے دروازہ کھڑکایا، اما پوچھ دیے کون؟ رو کے کہنے لگی اما دروازہ کھول تیرا پردیسی آیا۔ سجدے چ دعا کرنی ہے پردیسی آیا، دروازہ کھولیا۔ 30 سال بعد ماں تے پتر ملے، ادھی رات تک گلاں ہی کردے رہے۔ راتوں رات ڈھلی تے ماں لیٹ گئی تے ماں نو نیند آ گئی۔ با یزید فرماتے نے جب میں اپنا بستر پہ بچھاواں تے ماں دی سوتیاں یا آواز آئی با یزید پانی تے پلا۔ فرماتے نے خیال آیا 30 سال رب دیاں منن دا رہیا جو ماں دی منن دی واری آئی۔ آپ فرماتے نے میں ویکھیا کھڑے وچ پانی کوئی نہیں، دور جا کے کوئے تو پانی لکھے آیا ہوں، اوندیاں نے اماں سوگی ساری رات پیالہ پڑھ کے ماں دے سرانے کھڑا رہا ہوں۔ اماں فجر دی نماز دے ویلے اٹھی، اماں دیکھ کے کہنے لگی وے با یزید ستا نہیں، عرض کی تھی اماں ستا نہیں کدھرے ماں دبی ادب نہ ہو جاواں۔ اماں نے پانی نہیں پیتا ہو، ہاتھ چکی عرض کی تھی یا اللہ 30 سال تینوں راضی کردہ رہا ہوں، اج ماں راضی کر دیتی ہے، نماز دعا کرنی ہے، میرے با یزید نو ولیاں دا امام بنا دے۔ فرماتے نے اجے ماں نے منہ تے ہاتھ نہیں پھیرے آؤ، اللہ میں نو ولیاں دا امام بنا دیتا۔ ماں دے قدم پڑھ کے کہنے لگی اماں مینو معافی دے دے، جڑی بلائیں تھی جنگلاں چ لبدا رہا، مینو کی پتہ سی اماں دے قدماں تھلے پئی ہوئی۔ میری ماں دے قدمہ تھلے سی۔ پوچھو با یزید دے کولو کہ وہ ماں چولی پر دین دی، 2 گھڑیاں دی خدمت ماں دی غوث کتب کر دین دی، 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے، یہ چاندے دنیا تے قبر تے حشر دا کوئی مقام تے مرتبہ مل جائے۔ اپنی ماما تے باپ دی خدمت کریا کرو، انہاں نو جھڑکیا نہ کرو، ڈانٹیا نہ کرو، انہاں سامنے اچھا نہ بولیا کرو تے اکھیاں کڑ کے نہ ویکھیا کرو، بلکہ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، انہاں نال میٹھا میٹھا بولیا کرو۔ اللہ تعالیٰ جناب جنہیں صاحب دی دادی دے درجات دی بلندی فرمائے، ساری حاضری قبول فرمائے، جنہ دے والدین زندہ اللہ سے تو عافیت نصیب فرمائے، جنہ دے ٹر گئے رب تعالیٰ قبر منور فرمائے، آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ۔